سیدے صحابہ. کتنی میٹھی زبان ہے. میٹھی زبان میں میٹھے محمد کے میٹھے صحابہ کی بات کریں. سیدے صحابہ او سیدے مرید سیدے صحابہ سیدے مرید سیدے صحابہ سیدے مرید جنت خدا تو گئے مل خرید سیدے صحابہ سیدے مرید سیدے صحابہ سیدے صحابہ سیدے صحابہ اکھیاں دا نور سیدے صحابہ اکھیاں دا نور روح دا قرار دل دا سرور روح دا قرار دل دا سرور دل دا سرور سیدے صحابہ سیدے مرید سیدے صحابہ سیدے مرید جنت خدا تو گئے مل خرید سیدے صحابہ سیدے صحابہ. اقراد راہی سیدے صحابہ اقراد راہی اے قرآن میں دے اجتے گواہی قرآن میں دے اجتے گواہی اجتے گواہی سیدے صحابہ. ہاتھ بلند آواز بلند گواہی دینی ہے کہ سیدے صحابہ سیدے دل سیدے صحابہ سیدے صحابہ سیدے صحابہ سیدی زبان سیدے صحابہ سیدی زبان تاؤت ارشد دی جند جان تاؤت سنیا دی جند جان جند جان سیدے صحابہ سیدے مرید سیدے صحابہ سیدے مرید سیدے صحابہ سیدے سبحان اللہ ماشاءاللہ حیاتی ہوئے. ابھی وقت نہیں ہے کچھ ادھار کر لیں. آگے سورج آنکھیں دکھا رہا ہے ادھر آپ